لقد جاءكم رسول من انفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم۔ البتہ تحقیق اللہ نے تھوڑیاں جانا جو رسول بھیجیا ہے، تو رسول آیا وَيَزَوْ عَنْهُمْ إِسْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ۔ ان رسول تھوڑے سرہ تو گناہاں دے بوجھ لانا آیا ہے، شرک دے بوجھ لانا آیا ہے، قبراں دی پوجا دے بوجھ لانا آیا ہے، شراب دے بوجھ لانا آیا ہے، حرام دے بوجھ لانا آیا ہے، بدکاری دے بوجھ لانا واسطے آیا ہے۔ جگہ میں پیر تو پہلے جڑے لوگ سن اونٹ دا گوشت میرے پیغمبر بیان تو پہلے حرام سی، اور اونٹنی دا دودھ بھی حرام سی۔ جدو جگہ میں پیر آئے اللہ نے نبی دی امت واسطے اونٹ دا گوشت بھی حلال کر دیتا، اونٹنی دا دودھ بھی حلال کر دیتا۔ میرے پیغمبر علیہ السلام نے بوجھ لائے نے بوجھ پائے؟ بولو بولو۔ آپ نے تراویحاں دی جماعت 3 دن کرائی، چوتھے دن نہیں کرائی۔ صحابہ نے محبوب جی اج کیوں نہیں نماز پڑھاندے پے؟ فرمایا مینوں ڈر ہے کتے میری امت تے تراویحاں فرض ہی نہ ہو جان۔ آقا فرماندے نے مسواک نو اپنی امت تے بوجھ نہ سمجھا تے میں کہاں تسی 5 نمازاں نہ 5 ٹائم مسواک کریا کرو۔ اللہ اللہ اللہ، ذرا غور کیجئے، بعض ایسے لوگ سن جڑے کائنات دے اندر زنا نو حلال سمجھدے سن، بدکاری نو حلال سمجھدے سن، کسے دی عزت جڑی ہے محفوظ نہیں سی۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام آئے تے آن کے میرے تھوڑے پیر و مرشد نے زنا نو حرام کر دیتا، عورت نو مقام دے دیتا، شراب نو حرام کر دیتا، جوئے نو حرام کر دیتا، قتل و غارت نو حرام کر دیتا۔ آئیے اللہ دے نبی نے حقوق العباد زبان نبوت چو بیان کیتے ہیں، ماں باپ دے حقوق، بیوی دے حقوق، رشتہ داران دے حقوق، اساتذہ دے حقوق، جتنا انسانیت کا شعبہ ہے سارے دے الگ الگ حقوق میرے محمد نے بیان کیتے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آئیے ذرا غور کیجئے، بعض کم ایسے نے جڑی اللہ نے میرے پیغمبر علیہ السلام کو اختیار دے دیتا ہے۔ آقا فرماندے نے پہلے نبی جنہیں آئے انہوں نے اللہ نے حق حاصل کیتا بھی تھی دعا کرو میں تھوڑی قبول کراں۔ 3 چیزاں دتیاں، ایک جیڑی یہ نہیں دینی تے جو نبی منگے گا میں انہوں دیاں گا۔ کسی نے کچھ منگیا، کسی نے کچھ منگیا، آقا علیہ السلام فرماندے نے میں رب کو منگیا اللہ منو قیامت دے دن اپنی امت دی شفاعت کا حق دے دے۔ میں اللہ تیرے کو دنیا دی کوئی چیز لانا نہیں چاہتا، لیکن میں قیامت دے دن اپنی امت دے گناہگاراں دی شفارش کرا۔ تے نبی علیہ السلام نے شفاعت کرنی ہے نا، آپ دی شفاعت دی وجہ تو 70,000 بندہ بغیر حساب تو جنت چ جانا ہے۔ تے نبی علیہ السلام فرمان کہ اللہ امت بہت ہی بندے تھوڑے نے، فرمایا 70 نو 70,000 نہ، پہلے کیا 100 نہ، پھر 1000 نہ، پھر بھی کیا امت بہت ہی بندے تھوڑے نے، پھر کیا میرے محبوبہ 70 نو 70,000 نہ ضرب دیو تے کنے بن دے نے؟ 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت چلا جائے پیغمبر دی شفاعت دی وجہ۔ لیکن ایتھے گل سن لو، کتاب الایمان صحیح مسلم ہے، آمینہ دے لال فرماندے نے باب الشفاع، آقا فرماندے نے میں امت دی شفارش کراں گا، لیکن جڑا میری امت دا مشرک ہے میں وہ دی رب دی عدالت سے شفاعت کرنی نہیں۔ اس واسطے دعا کریا کر اللہ شرک کو بچا کے رکھے، شرک کو بچ جاؤ، جنت دی گارنٹی محمد دی زبان نبوت چو۔ آقا فرماندے نے میں امت دے مشرک دی شفارش نہیں کراں گا، اپنی امت اے دے باوجود بھی نا 4 ارب 90 کروڑ بندہ جنت چ جائے گا تے آمینہ دے لال فرماندے نے میں کہاں گا اللہ امت بہت ہی بندے تھوڑے نے۔ کیوں؟ 120 صفحہ ہونی نے میدان محشر پوری کائنات دیاں کنیاں 40 صفحہ 1,24,000 کم و بیش انبیاء دیا سنتا دیا
تے 80 صفحہ کلے نبی دی امت دی. اس واسطے آقا فرماندے نے دیکھو امت دا محبت امت دا درد. اللہ امت بہتی ہے بندے تھوڑے نے. آواز آئے گی وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. سونیا جویں کہیں گا اج اوویں تینوں راضی کر دیاں گے. حتیٰ کہ حدیث ہوتی ہے میرے محبوب نو اللہ فرمان دے سونیا تیری امت دا کوئی فرد او دے دل چ ذرہ برابر بھی ایمان ہے انہوں بھی پھڑ کے جہنم چو کٹ کے جنت چ داخل کر دے. لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. حدیث ہی سامنے آ گئی. حضرت ابراہیم علیہ السلام آندے نے رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فانہ منی ومن عصانی فانک غفور رحیم. اللہ جی جڑے میرے تابع دار نے جڑے میرے نال نے اللہ انہاں نو معاف کر دے تے جڑے تیرے نافرمان نے نا اللہ انہوں نے تباہ و برباد کر دے. حضرت ابراہیم آندے نے اللہ جنہ میری گل نہیں نہ منی انہوں دا ستیہ ناس کر دے تے جنہ میری تابعداری کیتی انہوں نے معاف کر دے. تے آمین آندے لال دی واری آئی. اللہ اکبر. نبی دیکھ صحابی کہیں دے نے میں مسجد دے اندر ہاں تے جگہ دے پیر نے رات نو نفل لیتے تے آپ فرماندے نے ان تو عذبہم فَإِنَّهُمْ عِبَادُكَ. ہائے ہائے ان تُعَذِّبْهُمْ فَإِنَّهُمْ عِبَادُكَ وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ. اللہ عذاب دیں گا تے بندے تے تیرے ہی ہوں گے. کوئی لے آؤ پیرے میں دا لب گئے کوئی یہودی بابے دی بیعت کردا ہے کوئی دی بیعت ایک سال پیر ہور ہوندا ہے دوجے سال وہ بولو تے صحیح اینے تے لوگ میرا خیال کہ میں کپڑے چینج نہیں کرتے جنہیں پیر چینج ہوندے نے. ہر پیر تھلے ایک فٹو تھلے 1.5 گٹھا پیر نکلتا ہے. کیا ہر پیر دا پیر موجود ہے لیکن جنہوں بھابیاں نے پیر منیا وہ پیر ہے ہی کوئی. ہر پیر دا پیر ہے. پیر پگاڑا مریا وہ پیر جنگ تو گیا ہی وہ جنازہ پڑھانا لیکن جنہوں ایسا پیر منیا وہ پیر بولیا جنا وہ پیر پیر دے ہوندیا کہ دوجے پیر دی لوڑ جدو دنیا میں انسان ہوتا تو سجے کان چ بانگ ہوندی ہے کہ نہیں. اشہد اللہ الہ اشہد ان محمد. دنیا چاہے آواز پہ گئی ایک نو پوجنا ہی تے ایک نو پوچھنا ہی. پوجن واسطے رب ذوالجلال قاضی ہے تے پوچھن واسطے آمینہ دا لال قاضی ہے. سورج سرتے ہوئے ہر بنس پورے دے چوک چ کوئی بندہ دیوا بال کے بیٹھا ہوئے تے لوکاں ننگن والے کہنا ہے جی دیوا ہی ہے. کیوں میاں صاحب اور سورج سرتے ہوئے تے دیوا بال کے بیٹھا ہے. یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. اللہ نے اسی اپنے نبی نو سورج بنایا. سورج تے سورج دے ہوندیاں بتیاں دی لوڑ سورج دے ہوندیاں دیوے دی لوڑ. سورج ہوندیاں جو دیوا بالے تے احمق اس نو کہیے احمد ہوندیاں جو مرشد لبے تے اس دا نام کی لئیے. کیڑا نقش نبی وچ ڈٹھا تے نبیوں نسبت توڑی نسبت توڑ مدینے والوں غیراں دے نل جوڑی.
اور مدینے دی نسبت وارا نہیں جے کھاندی انڈیا دے شہراں نے جوڑ چھڑی جے کوئی بریلی ال جوڑدا کوئی دیوبند ال جوڑدا کوئی نجف ال جوڑدا آئیے ذرا غور کیجئے او پیغمبر آقا فرماندے نے اللہ امت بندے تے تیرے ہی نے اگر عذاب دیں گا اللہم امتی اللہ میری امت تے جدو قیامت دا دن ہونا ہے جگہ دے پیر نے پل صراط پار کرنا تے امت گزر رہی ہوئے گی تے اوتھے بھی آقا نہیں کہیں گے رب نفسی اوتھے بھی کہیں گے اللہم امتی اللہ میری امت دے ہر فرد نو پل صراط تو صحیح سالم پار لنگا دے جتھے تیری ماں کم نہیں آنی جتھے تیرا باپ کم نہیں آنا جتھے تیرے رشتہ دارا کم نہیں آنا اتنے کم کنے ہونا بولو دے صحیح محمد نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا توڑی نو چھڈ دے لسوڑی نو چھڈ دے زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے پر ہادی نو چھڈیا جنہ دا ہو جائے گا چپ کارو باقی نے بولو جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے یونس تے یوسف لکن سارے اولے ہر ایک نبی ایہو بول بولے بنا محمد دے چھٹکارا نہیں ہونا محشر دے دن جدو توپنے ستونے کوئی پیر تیرا نظری نہیں آنا دربان جنت دے کنڈا نہیں لاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا کسے پیر دی جرت جا کے دروازہ کھڑکائے کسے نبی دی جرت نہیں اللہ نے کیا چھڑیا دربان جدو میرے نبی دے فنگر پرنٹ لگن دے نا بول دے نہیں وہ فنگر پرنٹ نہیں جانتے ہو نا ہاں موبائلوں کے اتنے بھی لاندے ہو کہ نہیں موبائلوں میں تالے لا کے رکھ لو کہ بڑھی موبائل ہی نہ ویکھ لے حاجی صاحب نے کی رکھا اور فنگر پرنٹ لاندے ہو کہ نہیں اللہ نے بھی نبی نو اپنے محبوب نو کہہ دیتا فرشتے دے دربار نو جنت دے دربار نو میرے فرشتے جب تک محمد دے پرنٹ نہیں لگن تے فنگر پرنٹ تو دروازہ نہیں کھولنا آقا ہوں گے دروازہ کھڑکان تے دوسرا پرنٹ کیڑا ہے فرمایا جدو میرے نبی دی آنکھاں سامنے آن گیا نا پوچھن والا پوچھتا ہے من دکل بابا دروازہ کھڑکان والا کون ہے بھائی میں محمد تے آمینہ دا جایا اور جلدی جنت دروازہ کھولو میں محمدی نال لے آیا اللہ سانو سارے نو جو کر دے آمینہ دے لال فرماندے نے میں اپنی امت دی سفارش کراں جدو آقا رو رہے نے اللہم امتی ان تعذبہم فانہم عبادک انہم کہ پوری رات میرے نبی کو آیت پڑھ کے رب کے روندے رہے ایکو آیت پڑھ کے صحابی کہیں نے صبح ہو گئی فجر ہو گئی چاسا حضرت عمر نو کیا عمر بھائی پوچھو ذرا نبی علیہ السلام نے ایکو آیت پڑھ کے روندے رہے پورا قرآن نازل ہویا عمر نے کیا جی محبوب جی آج ایکو آیت پڑھ کے روندے رہے فرمایا عمر منو اپنی امت دا بڑا فکر ہے فرمایا اللہ نے پھر کوئی وعدہ نہیں کی تھے فرمایا جڑے وعدے آج کر چھڑے نے میں امت نو دس دیا میری امت نمازہ پڑھنی ہی چھڑ دی اللہم امتی آواز آؤندی ہے اذهب الى محمد صلی اللہ علیہ وسلم وربک عالم فاسألہ ما یبکیک جبریل جلدی جا میرے محبوب نو پوچھ کے رونا کیوں ہے اللہ تو تے علیم بذات الصدور ہے تو تے جاننا تے پھر تو جبریل نو کیوں گلیا فرمایا میرا محبوب اپنی زبان چو کہہ دے میں اپنی امت واسطے رونا نبی دی امت واسطے میری رحمت اور وسیع ہو جائے جبریل آئے نے
سونے محبوبہ کیوں روندے ہو؟ فرمایا جبریل منو امت دا بڑا فکر ہے. فرمایا اذهب الى محمد فقل انا سنرزیک فی امتک ولا نسوک. فرمایا جبریل واپس جا جگہ دے پیر نو کہہ دے امت دے بارے چ غم نہ کھا، جویں کہے گا اسی تینوں اوویں ہی راضی کر دیاں گے. غور کیجئے نا، میرے پیغمبر دی عدالت لگی ہے. ایک نوجوان آندا محبوب جی کلمہ میں پڑھاں گا لیکن مینوں زنا کرن دا بڑا چاس ہے. صحابہ آندے نے اسی کول بیٹھے ہاں، آخا کیا بڑا عجیب آدمی ہے، یہ کیویں دی شرط رکھ آندا جی زنا دی اجازت دے دیو تے میں تہاڈا کلمہ پڑھ لینا. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کلمہ دے پڑھنا، کلمہ پڑھے مسلمان ہو گیا. تے میرے نبی نے نا ہاتھ چک لے نبوت والے. آقا فرماندے نے اللہم طہر قلبہ وحسن فرجہ، اللہ اے دے دل نو بدکاری تو پاک کر دے، اللہ اے دی شرمگاہ نو بدکاری تو محفوظ کر دے. صحابہ آندے نے جدو نبی نے دعا کی تھی آسا اس بندے نو مدینے دیا گلیاں چل دیا ویکھیا تے اے دا دھیان اپنے قدماں تے اینا ہوندا سی جدو موڑ موڑدا سی نو موڑ دا بھی پتہ نہیں سی لگدا. میرے پیغمبر کو ایک ہور آن والا آیا تے آندا محبوب جی اب میرے کو ایک گو ہے تے اے گو جیڑی ہے نا یہ بول کے دس دے تسی اللہ دے رسول ہو میں تھوڑا کلمہ پڑھ لی. گو نے پڑھی ہے اینو اے سی کہ گواں بھی کدی بولیاں نے پر رب کلام کران تے آئے تے جانوراں کو بھی کرا دے. آقا علیہ الصلوۃ والسلام گو نے پڑھی ہے تے آقا فرماندے نے یا ذب من تعبد، نی گو تو عبادت کی دی کر رہی ہے. گو نو آقا بولتے نے مائی ہائے یا ذب من تعبد، اے گو تو عبادت کی دی کر رہی ہے. تو گو کی آتی ہے لوریو الذی فی السماء عرشہ وفی الارض سلطانہ فرمایا وفی البحر سلبہ. اللہ علیہ السلام نو کہہ دی میں اس رب دی عبادت کرنی ہاں جڑا عرشاں دا آسمان تے رب ہے، جڑا آسماناں دا بھی رب ہے، جڑا زمین دا بھی رب ہے، جڑا پوری کائنات دا بادشاہ ہے. تے میں او دی عبادت کرنی ہاں جن نے سمندراں چوں بھی رستے بنا چھڈے نے. آقا فرماندے نے من انا یا زبو میں کون؟ اے گو من انا میں کون؟ تے گو آدھی ہے انت رسول رب العالمین. ہائے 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 انت رسول رب العالمین وخاتم النبیین قد افلح من صدقک وقد خاب من کذبک. میرے محبوبہ تسی رسول رب العالمین تے خاتم النبیین او بندہ فلاح پا گیا جن نے تینوں اپنا رسول من لیا، جن نے تینوں اپنا رہبر من لیا، جن نے تینوں اپنا پیر من لیا. وہ بندہ تباہ و برباد ہو گیا سونے جن نے تینوں جتڑا دیتا ہے. وہ جڑا یہودی ہے نا آندا وا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. کیا نہ پڑھتا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. میرے بھائی عدالت لگی، بڑے عجیب قسم کے لوگ آتے ہیں. حضرت ابو بکر صدیق جا رہے ہیں رحمت للعالمین چ قاضی سلمان منصور پوری رحمت اللہ علیہ لکھتے ہیں آمینہ دے لال نال رحمت للعالمین دو حصے سے قاضی صاحب لکھتے ہیں جنہیں باپ کا نام عبداللہ ہے
ماں کا نام آمنہ ہوئے، دائیا کا نام حلیمہ ہوئے، جن نے عبودیت کے خون وچوں وجود پایا ہوئے، امن والی گود سے جنم لیا ہو، ہرن والا دودھ پیتا ہے، ان محمد ہی کیا جا سکتا، کچھ نہیں کیا جا سکتا۔ صلی اللہ علیہ وسلم۔ آقا جا رہے نے، پہلوانا دا کھاڑا لگا ہے، پہلوان کو لنڈے نے کشتی کر دے نے، ایک پہلوان ہے جدا نام ہے ابن رکانہ، نبی علیہ السلام کے سامنے آ گیا، آندا جی تسی آندے ہو میں اللہ دا رسول ہاں؟ فرمایا ہاں میں کہنا، کہندے نہیں میں ہے ہی اللہ دا رسول۔ یہ چار بندیاں نہ کلا کھولدا ہی، عربچے نے ایدی کنڈ کسے نہیں سی لائی، چوں بندیاں نہ کلا کشتی کردا، محبوب نو آندا آؤ میرے نال کشتی کر لو، تسی میری کنڈ لا لو گے میں کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤں۔ تے ہن کسے مولوی نو کو کہیا تے ساڈے نال کشتی کرو، انہیں کہنا تیری شرم نہیں آندی؟ لیکن آمینہ دے لال فرماندے نے او ابن رکانہ محمد نہ کشتی کر کے تو جہنم دی آگ کو لو بچ جائیں، محمد نو سودا نہیں گئی کوئی نہیں۔ میرے تیرے پیر و مرشد علیہ السلام نو حضرت ابو بکر آندے نے محبوب جی تساں تے کشتی کدی کیتی کوئی نہیں، اے عرب دا منیا پہلوان ہے، اے چار چار بندیاں نہ کلا کھولدا جے، ایدی کنڈ کسے نہیں لائی عرب دے اندر۔ آقا فرماندے نے او میرے ابو بکر اللہ نے نو 4 بندیاں دی طاقت دیتی ہے تے اللہ نے نبی نو 40 بندیاں دی طاقت دیتی ہے۔ میرے پیغمبر علیہ السلام نو آندا سونیا صافے کس لو جویں پہلواناں دا کم ہوندا ہے، آقا فرماندے نے نبیاں دے صافے کسے ہی ہوندے نے، میرے پیغمبر دے سامنے آندا ہے، میرے نبی نے نو پھڑ کے زمین تے ایویں لٹایا جویں ماں بچے نو دودھ پلا کے منجی تے لمیاں پا دیندی ہے، تے لما پیا کہندا جی پتہ نہیں لگا، مینوں پتہ نہیں لگا، ایک واری ہور جے ہن ڈھائے گا میں تینوں 100 بکری انعام بھی دیاں گا۔ کنا ماں نے نبی نے دوجی دفعہ ٹایا، فرمایا وہ کانا 100 بکری پکی ہو گئی آ، پھر آندا جی پیر اکھڑ گیا ایک واری ہور، تیسری دفعہ پھر ٹایا، فرمایا 200 بکری ہو گئی پکی ہو گئی آ، تے لمحہ پہ ہی کہہ لیندا سونیا بکریاں ہی پکیاں نہیں، ابن رکانہ بھی پکا ہو گیا، تے لمحہ پہ ہی پڑھی جاندا تو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ کیوں نہ پڑھتا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ آیا مزمل، آیا مدثر، طٰہٰ آیا، یاسین آیا، دردی بکھیاں دا، ساکی تسیاں دا، بن کے رحمت للعالمین آیا، سراج آیا، منیر آیا، بشیر آیا، نذیر آیا، رب تلیا نورے مبین آیا۔ اے قسم رب دی پوچھ حسین کولو کائنات تو مد حسین آیا۔ اچھی شان والا، اچھی آن والا، سانو خبر اے ملی ہے پیغمبرہ تو، اے زمین والے آندی کی گل کرمی شان ننگ گئی ہے اگے امبرہ تو، جدی ملے نہ مثال جگ اندر، اور جدی ملے نہ مثال جگ اندر، کوئی نکل ویکھے بار اندرہ تو، حسین حب رسول دی ملے جسنو ویکھا کون ودے او دے نمبرہ تو۔ ایویں کہیں دے بھابی نبی دی شان ہی نہیں بیان کر دے، آؤ تے صحیح نا ساڈے قریب آؤ، پھر تھانوں پتہ لگے بھی نبی دی شان بیان کرنے کہ پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عدالت لگی ہے۔ ایک بندہ ہوندا ہے آن کے آندا محبوب جی مینوں چوری کرن دا بڑا چاس ہے، تے جے چوری کرا لو گے تے میں کلمہ پڑھ لاں گا۔ یہ نام کی ہے ابو مرثد رضی اللہ تعالی عنہ۔ آقا فرماندے نے ابو مرثد کلمہ پڑھ لے
اسی تیرے کو چوری بھی کراواں گے تے چوری دے وچ رب کولوں جنت بھی لے لیں گے. کوئی ایویں دا پیر ویکھیا جی؟ وہ بولو دے صحیح. وہ نبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی بھر لانے والا مصیبت میں غیروں کے کام آنے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا فقیروں کا ملجا ضعیفوں کا ماوا یتیموں کا والی غلاموں کا مولا خطا کار سے وہ درگزر کرنے والا بد اندیش کے دل میں در کرنے والا اتر کر ہرا سے وہ سوئے قوم میں آیا نسخہ کیمیاء وہ ساتھ لایا. اے جے نسخہ انا نحن نزلنا الذکر. آقا فرماندے نے تو یار کلمہ پڑھ. انہیں کلمہ پڑھ لیا فرمایا چوری تیرے کو کرا لیں گے کلمہ تو پڑھنا. آندا محبوب جی مینوں چوری کرن دا اتنا چاسے میں نہیں جی رہ سکتا. کل نو میرے مدے ہاتھ کٹ دیو تھوڑے اسلام بھی بڑا سخت ہے میں نہیں رہ سکتا. مہربانی ہے اگر چوری کرا سکتے ہو تو پھر میں کلمہ پڑھا گا. تے چوری کرن دا میں ماسٹر بھی بڑا. پورا سامان سر تے بننا پورا پنڈ دوڑ دوڑ کے مر جائے میں نہیں کدی پھڑیا گیا. آقا علیہ السلام چند دن گزرے آقا مسجد نبی تے ممبر تے چڑھتے ہیں صحابہ مسجد نبی فل فرمایا بھی مکے والوں نے تواڈے مسلمان بھائیاں نو اپنے گھراں وچ قید کیتا ہے انہاں قیدیاں چ جڑا ایک قیدی لے کے آئے گا نا میں محمد نو جنت دی بشارت دے. اللہ یہ بھی چوٹ کے میں اللہ رسول میں جاواں گا میں جاؤں. فرمایا میں نہیں اپنی بیوی نے مشورہ کر لیا. بیوی نے جا کے آندا اللہ علی آج تے جنت مفت ہی لبن رہی ہے. ہاں جی مفت کیویں جیڑا کام میں کفر چ کرنا وہ اسلام چ لوڑ پی گئی ہے نالے چک پورا ہونا نالے جنت لبنی ہے. مفت ہی ہوئی مفت ہی ہوئی نا. سمانے سفر بنتا مکے جانا بیت اللہ دا طواف کرتا صفا مروہ دیاں سائیاں کرتا دن چڑھتا ویندا کتنے کتنے کافراں نے مسلمانوں کو قید کیتا ہے. رات پیندی ہے دیوار تپدا ہے تے اندر جاندا ہے تے جا کے نا جڑے قیدی اندروں ملتے ہیں انہوں لیا کے مکے تو باہر بیڑیاں توڑدا مدینے دے راہ پا چلو بھائی تے سارا دن انہیں نا رحمت دے پرنالے تھلے حتیم چ بہ کے تسبیح گیڑنی تے رات نوں لوکاں دیاں کناں ٹپڑی. کسی نوں نہیں پتا بھی صوفی کام پاندے کئی صوفی کام پاندے نے پتہ ہی نہیں لگتا. 8 دن لگے مکہ ویلا ہو گیا. مکے چ میٹنگاں ہون کیڑا بندہ ہو جڑا مکہ ویلا کر چھڈن لگا پتہ کرو. آندے نے کسی دے ذہن چ بھی نہیں سی کہ میں کم. آندے نے اچھی ساری بلڈنگ چاننی رات تے او دے سائے چ کھڑا تے میں سوچنا پیا بھی گھر ویلا ہو گیا بھی ہو گیا بھی ہو رہ گیا. ایک بی بی آ گئی جہاں نام سی امناک. جدو میں کلمہ نہیں سی نے پڑھیا اس بی بی نہ میرے بڑے تعلقات سن گہرے. میں جے گھر بھی جانا کیونکہ جدو بندہ کلمہ پڑھ لینا نا ان الاسلام یہدم ما کان قبلہ اللہ گمراہی دے کفر دے جن گناہ نے اللہ سارے دے قلم پھیر معافی دے قلم پھیر چل. بی بی آ گئی ہاں کہ انت مرشد وے تو مرشد ہے جی میں مرشد. چپ اگوں کوئی گل نہیں کی تھی پھر بولتے صحیح مرشد ہے پھر کوئی گل نہیں کی تھی نیوی پائی ہے اگوں آدھی ہے مرشد کی ہویا ہی نظراں نیویاں کیوں کیتیاں نہیں. اے وہی چہرہ جہدے تو بغیر روٹی بھی نہیں سا کھاندا. اللہ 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 تے کی ہو گئی مرشد بولدا نہیں تے مرشد نے رات دی طریقی چ کوئی جواب دیتا ہے. بی بی انہاں اکھاں نے حسن محمد نو تک لیا انہاں اکھاں چ ہور کوئی حسن جچدا ہی نہیں. آندی اے رولا پا دیاں گی میں منوں پتہ ہے مکہ تو ہی ویلا کرن دے تینوں میں جاننی ہے پرانا میں رولا پا دینی نہیں جا میرے نال کر. فرمایا نہ یہ نہیں ہونا. جہاں کلمہ پڑھیا انہیں غیر وال اکھ چوک کے ویکھن تو بھی منع کر دیتا ہے. یہ نہیں ہو سکتا بی بی تیرے راہ ہو اور میرے راہ ہو ہوں نہیں جانا. آندھی میں رولا پا دے
उन्हें रौला पा दिता लोगों जरा मक्का वेला कर छड्डन लगा अबू मरसद ही जे 8-10 बंदे निकले मरसद के पिछे पिछे मरसद ही अगे तुहानू पता मौलवी दौड़िया एडी छेती फड़िया हाँ आंदे ने मैं दौड़िया 8 बंदे 9 मेरे पिछे अगे एक टोया आया टोया टप्पन लगा मैं विच डिग गया मैं क्या हुण खैर ने ये टोए के किनारे से खलोते ने टोए च बैठा अबू मरसद इन्होंने नजर ही नहीं आ रहा इन्होंने उत्थे टोए ते खलो के ना पेशाब करना शुरू कर दिया आंदे ने सारा पेशाब मेरे च लेकिन मैं उठिया नहीं मैं कहा 8-10 बंदे ने इन्होंने मार मार के फड़ के झमला छली आंदे ने वो चले गए मैं उठिया चश्मे तो कपड़े धोते नहाता तो मैं जाके ना जेडे रह गए वो भी लैके मदीने पहुंचा मैं महबूब जी तुहां फरमाया सी जरा एक कैदी लैके जन्नत देंगा तो सोने कैदी भी कहना रब को जन्नत भी लैंदे वाह फिर